پنجابی یونین دے پربندھ ہیٹھ جگ دھمے شاعر تے پنجابی سیوک سید نوید حیدر ہاشمی دے آدر وچ اکٹھ دا آہر کیتا گیا، جیہدے پردھان پنجابی یونین دے چیئرمین مدثر اقبال بٹ ہوری سن، جد کہ اچی پدھر دے شاعر، کھوجکار تے لکھاری جان کاشمیری ہوری اچیچے پروہنے بن کے رلتی ہوئے۔ اس موقعے اتے گل بات کرن والیاں دا آکھنا سی کہ سید نوید حیدر ہاشمی ہوراں دی شاعری وچ اک خاص نویکلا رنگ وکھالی دیندا اے، جو اوہناں نوں دوجیاں توں وکھری پہچان دیندا اے۔ جیہڑا شخص پاکستانیت دا سفیر ہے، میرے لئی تے اوہ سر اکھاں تے، میرے تے اوہ سر دا تاج، میری تے اوہ پگ ہے۔ جیہڑا پاکستانیت دی گل کرے، جیہڑا اتحاد دی گل کرے، جیہڑا توڑن دی تھاویں جوڑن دی گل کرے، اوہدا تے مل ہی کوئی نہیں ہے۔ تے نوید حیدر جی مشکل حالاتاں چ، مشکل لوکاں دے وچ، اور میں اگر بہتی گل کراں تے ساڈے سیاستداناں دا، ساڈی اسٹیبلشمنٹ دا پایا گند سمیٹن والیاں چ ایہہ اوہ شخص ہے جنہے پاکستان نوں جوڑن دے وچ اپنا ساری عمر گزاری، اپنا کردار ادا کیتا۔ اوہ اخبار ہووے، شاعری ہووے یا چلدے پھردے سماج دے وچ اپنا کردار، اپنا ٹورا پھیرا ہووے، میل ورتن ہووے۔ پنجاب ہاؤس دا خاصہ ہی ایہہ وے کہ اسی اپنے اوہناں ہیریاں نوں تلاش کریے جیہڑے پنجاب وچ پیدا ہوئے اور جنہاں دے سینیاں وچ پنجاب دی محبت معجزن نے۔ میں آغاز وچ وی کہیا سی کہ ایہدے باوجود کہ حضرت دا پنجابی شاعری چ کوئی نہ کم نہیں، لیکن پنجابی واسطے ایہناں دا کم بہت زیادہ ہے۔ اور ایہہ اک ایسے کوفے چ موجود نیں جتھے پنجابی دا ناں لینا وی جرم ہے، اور جتھے لوکاں دا شناختی کارڈ ویکھ کے اوہناں نوں پنجابی گردان کے مار دتا جاندا ہے، اور اوتھے بہہ کے ایہہ پنجاب تے پنجابی دا جیہڑا پرچم ایہناں بلند کیتا ہے، اسی ایہناں نوں سلوٹ کرنے آں۔ اور یقیناً اسی ایہہ سمجھنے آں کہ اسی ایہناں دی اگوائی ہیٹھ پنجابی کاز نوں اگے ودھان چ کامیاب ہوواں گے۔ سید نوید حیدر ہاشمی ہوراں غزل نوں نویں استعارے تے تشبیہاں دی دولت نال نوازیا تے نویں خیال دی رعنائی دتی۔ جان کاشمیری صاحب جو ان کے متعلق بات کر رہے تھے کہ انہوں نے وہاں پہ کوئٹہ جا کے دیکھا اور یہ وہ سارا معاملہ، ہم نے اس کو بورے والا سے دیکھا، پھر کسووال میں دیکھا، پھر میاں چنوں میں دیکھا، پھر کہاں کہاں دیکھا۔ وہ ساری منازل جو اس نے اپنے مطلب اس سفر میں طے کیں، وہ ہماری آنکھوں کے سامنے ہیں۔ لیکن یہ جتنا بڑا شاعر ہے، اس سے کہیں بڑا انسان ہے۔ یہ بہت بڑی خوبی ہے اس کی۔ دوستوں کا دوست ہے، تعلق نبھانا جانتا ہے، محبتیں بانٹنا جانتا ہے، خوشبو بکھیرنا جانتا ہے، اور اس سے بڑا اور کوئی صاحب کردار اور کیا ہوگا؟ اکٹھ وچ رلت کرن والے شاعراں اپنا کلام پیش کر کے محفل نوں محبتاں دی خوشبو نال مہکا دتا۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی، مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر سڑدے سڑدے۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ پتیاں وانگ پئے جھڑن گناہ تیرے، آؤندا ہے سکون استغفار پڑھیاں۔ پتیاں وانگ پئے جھڑن گناہ تیرے، آؤندا ہے سکون استغفار پڑھیاں۔ کلمہ پڑھیاں وی ملے تسکین دل نوں۔ کلمہ پڑھیاں وی ملے تسکین دل نوں، آوے چین قرار یا ستار پڑھیاں۔ اور یا حی یا قیوم سوہنا، یا حی یا قیوم سوہنا، دکھ دور ہوندے یا غفار پڑھیاں۔ یا حی یا قیوم سوہنا، دکھ دور ہوندے یا غفار پڑھیاں۔ رب کہیا درود جیہا نہ ورد کوئی، کراں کرم، کراں کرم لکھاں لگاتار پڑھیاں۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ اور اک بولی تہاڈی نذر کہ اج لکھاں دیاں روٹیاں پیا ونڈدا، اج لکھاں دیاں روٹیاں پیا ونڈدا تے ماں جیہدی بھکھی مر گئی۔ نہ خوشیاں نہ چاواں دے ٹولے نیں رہ گئے، جے رہ گئے تے سجناں دے اوہلے نیں رہ گئے۔ بہت شکریہ جناب۔ نہ خوشیاں نہ چاواں دے ٹولے نیں رہ گئے، جے رہ گئے تے سجناں دے اوہلے نیں رہ گئے۔ کتھے گئی اوہ ساڈی پنجابن، جے رہتل نہ ماہیے، نہ ٹپے نہ ڈھولے نیں رہ گئے۔ کتھے گئی اوہ ساڈی پنجابن، جے رہتل نہ ماہیے، نہ ٹپے نہ ڈھولے نیں رہ گئے۔ کیویں بالڑی اج دی پرچاوے دل نوں، کیویں بالڑی اج دی پرچاوے دل نوں، شٹاپو نہ گڈیاں پٹولے نیں رہ گئے۔ لگائی کس نے صدا پر صدا کوئی تو تھا، جو تو نہیں تو نہاں دوسرا کوئی تو تھا۔ جو تو نہیں تو نہاں دوسرا کوئی تو تھا، اور درونِ گنبدِ جاں شور سا مچا ہوا ہے۔ درونِ گنبدِ جاں شور سا مچا ہوا ہے، نکل کے سینے سے میرے گیا کوئی تو تھا۔ نکل کے سینے سے میرے گیا کوئی تو تھا، اور کسی نے مجھ سے کہا، پھر سے آ گیا ہے تو۔ کسی نے مجھ سے کہا، پھر سے آ گیا ہے تو، تمہارے شہر میں، تمہارے شہر میں پہچانتا کوئی تو تھا۔ اور دعا تو مانگی بہت پر قبولیت نہ ہوئی۔ دعا تو مانگی بہت پر قبولیت نہ ہوئی، تو گویا مجھ سے بھی یارو خفا کوئی تو تھا۔ کسی دلبر کی مل جائے گی صحبت، کوئی ہمدم کوئی ساحر ملے گا۔ کسی دلبر کی مل جائے گی صحبت، کوئی ہمدم کوئی ساحر ملے گا۔ چلو راشد چلیں بزمِ سخن میں، کوئی تو کام کا شاعر ملے گا۔ رلتیاں دی فرمائش اتے سید نوید حیدر ہاشمی ہوراں اپنا چونواں کلام پیش کیتا تے خوب داد سمیٹی۔ خبر کرو میرے دشمنوں کو، بساط الٹ کر میں آ گیا ہوں۔ خبر کرو میرے دشمنوں کو، بساط الٹ کر میں آ گیا ہوں۔ غموں کو فی النار کر دیا ہے، اب آؤ باہر میں آ گیا ہوں۔ خبر کرو میرے دشمنوں کو، بساط الٹ کر میں آ گیا ہوں۔ غموں کو فی النار کر دیا ہے، اب آؤ باہر میں آ گیا ہوں۔ تمہارے کوفے میں کوئی مسلم ابھی نہتھا نہیں مرے گا۔ تمہارے کوفے میں کوئی مسلم ابھی نہتھا نہیں مرے گا۔ الٹ دو اپنی یہ آستینیں، نکالو خنجر میں آ گیا۔ تمہارے کوفے میں کوئی مسلم ابھی نہتھا نہیں مرے گا۔ تمہارے کوفے میں کوئی مسلم ابھی نہتھا نہیں مرے گا۔ الٹ دو اپنی یہ آستینیں، نکالو خنجر میں آ گیا ہوں۔ اور منادی کر دو وہ شاہزادی کہ جس کو جنات لے گئے تھے۔ منادی کر دو وہ شاہزادی کہ جس کو جنات لے گئے تھے۔ لہو میں بھیگا ہوا ہوں لیکن اسے چھڑا کر میں آ گیا۔ اس اکٹھ نوں لمے سمیں تیکر یاد رکھیا جاوے گا، جیہدے اہتمام دا سارا کریڈٹ استاد شاعر جناب جان کاشمیری ہوراں نوں جاندا اے۔ کیمرہ مین علی قیصر، محمد عمر تے عثمان بٹ they نال علی بابر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔